بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کی حال چال اے میرے بھین بھائیاں دا؟ جداں کہ تہانوں پتہ کہ اج ہیگی اے شب برات تے سب نوں، ساڈی ایس گھر دے وچ پہلی شب برات اے۔ اللہ تعالیٰ سب نوں عبادت کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ تعالیٰ سب دے دنیا اور آخرت دے گناہ کبیرہ معاف فرمائے۔ اللہ تعالیٰ سب نوں حج کرن دی توفیق عطا فرمائے۔ آمین ثم آمین۔ تے جداں کہ لوکاں نے اج کھانے شانے بنائے آ، میرا وی دل کر رہیا سی کہ میں، خوشبوآں آ رہیاں سی نا، تے میرا وی دل کیتا کچھ بناواں، پر میرا نا سارا دن دے وچ نا مصروف اینی سی کہ ٹائم نہیں لگیا۔ تے انشاءاللہ کوئی گل نہیں، اگلی شب برات نوں میں نا بہت زیادہ کھانے بناؤں گی، ختم وی دواؤں گی۔ اور ہن میں دوسرا روٹی بنان لگی سی، نال دے ہمسایاں دا نا تھوڑے کھان پین دا سامان آیا سیگا، نال اوہ ہو جائے گا، نال روٹی بنا لینے، بنا کے کھانا شانا کھا کے اس توں بعد اسیں وی وضو کر کے اللہ تعالیٰ دی عبادت کردے آں انشاءاللہ۔ بسم اللہ۔ لو جی، الحمدللہ روٹی میں بنا لئی اے۔ بسم اللہ۔ بسم اللہ۔ بیگم صاحب، روٹی بن گئی تے جلدی جلدی نا، ہاں جی، روٹی رکھو اگے کمرے چ۔ ہاں جی۔ کیونکہ کمرے دے وچ اپنے چ بلب وی لگ گیا۔ ہاں جی۔ کیسی گل اے، اج شب برات اے اور ماشاءاللہ رب نے ساڈے گھر چ روشنی وی کر دتی کمرے چ۔ ہاں جی۔ سبحان اللہ، کیا بات اے میرے سوہنے رب دی۔ لکھاں کروڑاں شکر اے۔ اکھاں اینیاں کڈھ رہی ایں، میں ڈر جانا، اکھاں نہ کڈھ۔ جلدی نال کھانا کھائیے تے فیر وضو کریے، نماز پڑھیے اللہ اگے۔ ماشاءاللہ جی، دیکھو ساڈے کمرے چ لائٹ وی لگ گئی، پنکھا وی لگ گیا۔ ہن کمرہ جگمگا رہیا ساڈا۔ سبحان اللہ، ماشاءاللہ، شکر الحمدللہ کہ رب کریم نے ساڈے رہن دی چھت بنا دتی۔ بیگم، ہن کی کرن لگی توے تے؟ بس ایدھر پیا لگی۔ مٹی اوپر آ گئی۔ بیگم صاحب کہندی کہ توا میں اس واسطے رکھ رہی ہاں تاکہ ہوا ہوا چلے گی تے سوا نہیں اڈے گی، کیونکہ سامان ساڈا باہر پیا سارا، تے کتے اللہ نہ کرے، اللہ نہ کرے، کوئی مسئلہ نہ بن جاوے، اگ شگ نہ لگ جاوے۔ ماشاءاللہ بیگم صاحبہ نے چٹائی چک لئی اے، تے ہن بیگم چیک کر رہی اے کہ کتھوں خشک اے، کتھوں خشک نہیں اے، تاکہ اوتھے میں چٹائی وچھاواں۔ ہیں؟ ہاں، چل، چل، منٹ لا، شاباش۔ تھوڑی پچھے کر لا، پچھے، پچھے۔ تھوڑی جہی پچھے کر لا نا، دروازے توں تھوڑی ہٹا نا، تھوڑا جہا پچھے کر لا۔ جی بیگم صاحب ہن برتن اجے لبھے نہیں؟ گلاس لبھ۔ گلاس لبھ رہی اے۔ آ مچھردانی چک لا، اوپر چک کے دیکھ۔ جی بیگم صاحب بڑی مشکل ہو رہی۔ آ سامنے پئی اے۔ Very good. تیری اکھاں کنیاں تیز نیں، ہیں؟ بہت تیز اکھاں میری بیگم دیاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ جی، جیسا کہ تسی دیکھ رہے ہو، ساڈا کھانا لگ چکیا اے۔ اسی ہن اس کھانے نوں تناول فرما لئیے۔ الحمدللہ، کھانا جیہڑا میں لا لیا وا، ہن کھانا شروع کردے آں۔ ملدے آں کھانے توں بعد۔ کھانے دے وچ ہیگے چاول زردہ، بھنڈی گوشت، نال ہیگا حلوہ۔ جتھے حلوہ اوتھے جلوہ۔ ماشاءاللہ، رب دا جلوہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پیاز صبح دے۔ ماشاءاللہ، بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی، الحمدللہ کھانا کھا لیا تے حلوے دے چمچ اک رہ گیا سی تے ہن ایہہ وی کھا لیندے۔ بسم اللہ۔ بیگم صاحبہ، میں سوچ رہیا بھئی اوہ نکر وچ آپاں پیٹیاں دو رکھ دیاں گے، ہیں؟ اگے نال ایتھے سیف الماری آ جائے گی، ہیں؟ ایہہ نکر وچ بیڈ آ جائے گا، ایتھے نال امی دی چارپائی آ جائے گی، ہیں؟ تے اک ادھی ایتھے کرسی رکھ لواں گے۔ کی خیال اے تیرا موڈ؟ زبردست۔ زبردست اے۔ چلو، اللہ خیر کرے۔ ہن سکے تاں، میں تاں پریشان آں، ایہہ سکے گا تاں آپاں ایہہ کم کراں گے۔ ایہنوں تاں اج تیجا دن ہیگا، سک ای نہیں رہیا۔ اج پکھا لگ گیا نا، ہاں۔ پکھا چلدا چھڈ دیندے آں تاکہ اندر اچھے طریقے نال ہوا جیہڑی لگ کے نا خشک ہو جائے۔ چلو، چھیتی کر بیگم۔ نہیں لگدی اے۔ چھیتی کر، نماز پڑھی، وضو کرنا اجے۔ بس۔ وضو کر کے نا، توں ایتھے نماز پڑھ لے تے میں مسجد چلا جانا، ٹھیک اے؟ ٹھیک، میں برتن ذرا رکھ لاں۔ ہاں۔ میں وضو کرن لگی آں تے پیپ دا منہ جیہڑا نا مینوں نہیں لبھ رہیا ہیگا۔ ایہہ وی بلاویں ہی دتے ہوئے، پیپ دے منہ نہیں لبھ۔ ماشاءاللہ موٹر وی پانی جیہڑا بہت تیز دیندی اے۔ لو جی، پاؤن واسطے کپڑے جیہڑے نا صاف ستھرے پا کے فیر عبادت کرنی چاہیدی اے۔ تے میرے نا کپڑے کنے دن ہو گئے، 5-6 دن اکو ای پایا اے سوٹ۔ ہن میں کپڑے لبھ لینی آں۔ لو جی، کپڑے میں چینج کر لئے آ، استری توں بغیر ای پائے، کیونکہ استری ہیگی خراب تے نالے استری کرن دا نا انتظام ای نہیں ہیگا۔ الحمدللہ جی، میں نماز پڑھ کے ہن آ رہیا، گھرے جا رہیا۔ تے بیگم صاحب پتہ نہیں ستی اے کہ جاگدی اے۔ تالا میں باہروں لا گیا سی تے ہن کھول کے اندر جانے آں۔ چلو۔ موٹر تے پانی دا انتظام ہے کوئی نہیں باہر جان دا، تے ایتھے ای وضو شضو کری دا، ایتھے ای برتن دھوئی دے، تے سارا کچڑ ہویا پیا تے ڈر لگدا راتی کدھرے گر نہ جائیے۔ بیگم صاحب تے او بیٹھی اے، مینوں لگدا اجے تک۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اچھا، اج نماز پڑھ لئی؟ نماز پڑھ لئی اے تے تسبیح کر لئی سی۔ اچھا، تسبیح کر لئی سی، چلو ماشاءاللہ۔ تے میں کی کہنا، چارپائی وچھا کے ایتھے اندر ای سوں جانے آں آپاں، ہیں؟ ٹھیک اے نا؟ میں تاں کہندی چٹائی وچھا لینی۔ چٹائی وچھا لینی، اجے کوئی ٹھوواں شوواں یا کوئی سپ سُپ دا ایداں دے حالات، اجے تک کیہڑا صفائی ہیگی۔ چارپائی وچھا کے اتے مچھردانی پا کے سوں جانے آں، ہیں؟ چلو فیر۔ چلو، وچھا فیر چارپائی۔ لو جی، الحمدللہ نماز وی پڑھ لئی، اللہ دی عبادت وی کر لئی جنی ہو سکی اے۔ تے سب، اور اج ہیگی اے شب برات، تے میری طرفوں دوبارہ سارے بھین بھراواں نوں شب برات مبارک۔ تے امید کردی میرے بھین بھائیاں نوں ساڈا اج دا ولاگ پسند آئے گا، تے ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی ضرور شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے، اپنا اور اپنی فیملی the بہت زیادہ خیال رکھیو۔ اللہ حافظ۔ تسی ساڈے واسطے دعا کرنی، انشاءاللہ اسی وی تہاڈے واسطے دعاواں کراں گے۔ اللہ تعالیٰ سب دی دعاواں اج قبول فرمائے تے سب نوں حج کرن دی توفیق عطا فرمائے، دنیا اور آخرت دی بخشش قبول فرمائے۔ آمین ثم آمین۔